میرے ذمے مضمون لگایا گیا ہے کہ وہ کیڑے خوش نصیب لوگ نے جنہاں نے قیامت نو آمینہ دے لال دی شفاعت حاصل کرنی اور قیامت نو شفارش بھی کرنی ہے تے آمینہ دے لال نے کرنی ہے، کیونکہ میدان محشر دے اندر نہ کسی دا کوئی پیر کام آنا ہے، نہ مرشد کام آنا ہے، نہ کوئی اتھے گدی نشین کام آنا ہے، نہ کوئی پیر زادہ، نہ کوئی صاحب زادہ، نہ کوئی سید زادہ، کوئی کام نہیں آئے گا۔ ایویں ہی لوگ پلیکھے دے اندر نے غلطی دے اندر نے کہ اسی قیامت نو اپنے پیران دا لڑ پھڑ کے جنت وڑ جانا، یہ بالکل پلیکھا دل چو کڑ چھڑن، کیونکہ قیامت نو لڑ ہونا ہی کو نہیں، سارے پیران نے ننگیا ہونا ہے، حفاتن اراتن گرلن، پیران تو ننگے، ہتھاں تو ننگے، جسمہ تو خالی، کپڑا پایا ہوئے تے پھر پیچھو لڑ بند ہے، لیکن اتھے کسے پیر دا لڑ نہیں ہونا، اتھے لڑ ہونا ہے تے میرے پیر و مرشد دا ہی ہونا ہے، کیونکہ سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا ہے، دوجے نمبر تے اتے جنت دا حلا وہ آمینہ دے لال محمد الرسول اللہ نو پہنایا جانا ہے، اتے کوئی کسے دا پیر کام نہیں جے ہونا، نہ کہ شفارش کرنی ہے۔ قرآن دا فیصلہ سن لو تے میں آگے چلا، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے وَيَوْمَ تَقُومُ السَّاعَةُ يُبْلِسُ الْمُجْرِمُونَ وَلَمْ يَكُنْ لَهُمْ مِنْ شُرَكَائِهِمْ شُفَعَاءُ وَكَانُوا بِشُرَكَائِهِمْ كَافِرِينَ۔ قیامت دا دن ہوئے گا، جنہیں مجرم نے اے اتھے پریشان ہو جان گے، جدو قیامت قائم ہو جائے گی، جڑے نہ دنیا دے اندر شریک ٹھہرائے سن، اے نہ دے وچوں کوئی نہ دا شفارشی نہیں ہوئے گا، اے مجرم لوگ جڑے نے کوئی نہ دی شفارش نہیں کرے گا۔ اللہ اکبر کبیرہ، اے جنہیں بھی نے نا بزرگ اے پیر اینا انکار کر دینا ہے قیامت نو، اینا شفارش نہیں کرنی، کیونکہ میدان محشر دے اندر من ذلذی یشفع عندہ الا بإذنہ، شفارشاں او نہیں کرنیاں نے جنہوں میرے پیغام میرے اللہ آرڈر دیں گے، میرے رب حکم دیں گے، او نہیں شفارشی بڑھنا ہے۔ امت آئے گی ماری ماری حضرت آدم دے کھول جان گے، حضرت آدم ہی جواب دے دیں گے، حضرت موسیٰ کو جان گے جواب دے دیں گے، حضرت عیسیٰ کو جان گے جواب مل جائے گا، سارے نبیان دے کولوں جواب مل جائے گا۔ ہن سارے حضرت عیسیٰ کہیں گے جاؤ اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم، ساری امت کٹھی ہو گئے آمینہ دلال جناب محمد الرسول اللہ دے کول آ جائے گی۔ آقا علیہ السلام اللہ دے سامنے سجدے جڈگ پہن گے، آئیے میرے پیغمبر علیہ السلام 7 دن سجدے دے اندر ڈگے رہن گے، میرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ 7 دن نہ سجدے جڈگن گے، تے اللہ کہن گے ارفع راسک، اے میرے محبوب سار اپنا اٹھاؤ نا، سل توتا سوال کرو، اشفا تو شفا، آج شفارش کری جاؤ میں رب تھوڑیاں منی جاواں گا۔ جنہ نو نبی دی شفاعت دی لوڑے اچھی کہو سبحان اللہ۔ آئیے ذرا غور کیجئے، سارے مارے نے، سارے مارے نے، میدان وہ حشر کا آواز رب نفسی، میدان وہ حشر کا آواز رب نفسی، خلقت ہے سہمی سہمی، نیکی بدی شمارا، اب کس طرف کو جائیں کس کو سنائیں دکڑا، مشفق کوئی بتا دے شافی بنے ہمارا۔ وہ آ گئے محمد صلی اللہ، وہ آ گئے محمد صلی اللہ علیہ وسلم براق کی سواری، وہ آ گئے محمد براق کی سواری،
اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت میرے نبی کا چہرہ پہنا ہوا جس نے نوری لباس سارا، جبریل وہ فرشتہ سید ملائکہ کا تھامے ہوئے ہے باغیں، دیکھو عجب نظارہ، اللہ اللہ دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کریں گے شفاعت اب بخش دے غفارا، کار پیروی نبی کی گر طلب ہے شفاعت، تا وہ کریں گے حشر کو تیری طرف اشارہ۔ اس واسطے جنہیں پیغمبر دی اتباع اور اطاعت کرنی ہے شفارشاں ہوتی ہی ہونی ہے، جنہیں پیغمبر دی سنت دی مخالفت کرنی ہو دی شفارش نہیں ہونی۔ آئیے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام قیامت دے دن شفاعت کرنگے۔ آقا فرماندے نے آئیے 3-4 قسم دے لوگ ہونے نے جنہ دی شفارش ہونی ہے۔ ایک او لوگ نے جنہ دا فیصلہ ہو جائے گا تے وہ لوگ جہنم چ چلے جان گے، تے جگہ دے پیر شفارش کرنگے جدے دل چ رائی تے دانے دے برابر بھی ایمان ہوئے گا، اللہ اونا لوکاں نو جہنم چو کڈ کے جنت دے اندر جنت دا وارث بنا دوے گا۔ تے دجے لوگوں نے اللہ اکبر جنہ دے نامہ امال آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنہ دا حساب کتاب ہو گیا ہے، جنہ دے امال جڑے نے ترازو دے اندر رکھ کے تولے جان گے تے اونا دے امال وزنی ہو جان گے، لیکن اونا لوکاں دی شفارش بھی آمینہ دلال کرن گے، پھر وہ جنت جان گے۔ تے تیسرے لوگ او نے اللہ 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 جڑے مختلف اوقات دے اندر جنت جان گے، اللہ ایک دفعہ جہنم پھر جنت، پھر کئی جہنم دے اندر، پھر نبی پاک نے شفاعت کرنی ہے جنت، اور نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت جائے گا۔ اللہ انہاں جسانو بھی شامل کر لے، اچھی کہو بغیر حساب تو۔ لیکن جگہ دے پیر فرمان گے اللہ امت بہتی ہے بندے اجے بھی تھوڑے نے، کیوں 120 صفحہ ہونیاں نے میدان محشر سے، کنیاں صفحہ 120 صفحہ ہونگیاں میدان محشر دے اندر، 40 صفحہ 1,24,000 کمو پیش انبیاء دیاں ہونگیاں، تے 80 صفحہ کلے ساڑھے محبوب دی امت دیاں ہونگیاں۔ اللہ کہن گے اللہ امت بہت یہ بندے تھوڑے نے، آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا محبوبہ مسلم دی روایت کی ہے اِنَّا سَنُرْسِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نسو گا، سونے آج جیویں کہیں گا جس طرح کہیں گا سیوں میں تینوں راضی کر دیاں گے۔ سبحان اللہ سبحان اللہ، نہ چھڑیا کر اس نبی دا لڑ، نہ اس پیغمبر دی نا فرمانی کریا کر، قیامت دے دن حوض بھی ایتا ہے، قیامت نو شفارشہ بھی اے دیاں نے، قیامت نو چڑھا لوائل حمد بھی میرے نبی دا ہی ہوئے گا، جدی اندر حضرت آدم تو لکھ کے آمینہ دے لال تک پوری کائنات اس چڑھے تھلے جمع ہوئے گی۔ اللہ اللہ میرے پیغمبر دا حوض ہونا ہے، وہ سی حوض کوثر دا پانی اللہ تینوں مینوں نصیب کر دے، جیڑا بندہ ایک گھٹ پی لوے گا انہوں 50,000 سال تک پیاس نہیں لگے گی۔ دوجی حدیث ہوندی ہے حتی یدخل الجنہ، یہ تو تک پیاس نہیں لگے گی جنت داخل ہو جائے گا۔ وہ جیڑا حوض دا پانی ہے دودھ نالو چٹا تے برف نالو ٹھنڈا، اللہ اللہ شہد نالو مٹھا، سبحان اللہ سبحان اللہ، جیڑا ایک گھٹ پی لے گا انہوں پیاس لگنی نہیں۔ دعا کریا کر اللہ سانو سارے نصیب کر دے، کیونکہ مشرک تے بدعتی نو نہ نبی دی شفاعت ملنی ہے تے نہ حوض کوثر دا پانی ملنا ہے۔ آئیے ذرا غور کیجئے قیامت نو شفارشہ کنے کرنیاں نے؟ بولو دے صحیح یار، کوئی پیر نہیں کم آئے گا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا
सहारा नहीं होना। ओए तूड़ी नू छड़ दे, लसूड़ी नू छड़ दे, जमाने दी सारी पसूड़ी नू छड़ दे, पर हाथी नू छड़िया। बोल दे नहीं तुसी वे, पर हाथी नू छड़िया गुजारा नहीं होना। जिथे आदम ते मूसा ते ईसा भी टोले, यूनस ते यूसुफ लुकन सारे ओले, हर एक नबी इहो बोल बोले, बिना मुहम्मद दे छुटकारा नहीं होना। आइए मैशर दे दिन जदों धुप ने सताओ, कोई पीर तेरा नजरी नहीं आना। दरबान जन्नत दे कुंडा नहीं लाउना, जब तक मुहम्मदी इशारा नहीं होना। उची कहो इंशाअल्लाह। अगर सिफारिशां करनियां ने ते आमिना दे लाल ने करनियां ने। आइए जग्गा दे पीर फरमाते ने, जेड़ा बंदा अल्लाह अकबर कबीरा, जेड़ा बंदा दुनिया दे अंदर, आका फरमाते ने 7 चीज़ां ऐसियां ने जेड़ियां अल्लाह ने मैनू दित्तियां ने। पहली गल ऊती तू जवामे अल कलम, जामे कलमे अल्लाह ने मैनू दिते ने। दूसरी गल वा उरसिल तू इलल खल्की काफा, ते मैं पूरी कायनात वास्ते रसूल बन के आया वा। पहले जिन्ने नबी आए, इन्ना अरसलना नूहन इला कौमिही, नबी नू एक कौम वास्ते आए। कोई एक बस्ती दा नबी बन के आया है, कोई एक कबीले दा नबी बन के आया है, कोई तहसील ते जिले दा नबी बन के आया है, कोई शरक ते गरब दा नबी बन के आया है। आका फरमाते ने वमा अरसलनाका इल्ला काफतल लिन्नासी बशीरन व नज़ीरा, कुल या अय्युहन्नास इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। मेरे आका ना जिले दे नबी ने, ना डिवीजन दे नबी ने, ना दसावियां दे नबी ने, ना शरक गरब शमाल जनूब दे नबी ने, ना तहसील दे नबी ने, ना दसावियां दे नबी ने, ना 1 साल वास्ते, ना 950 साल वास्ते। मेरे आ महबूबा, जिथों तक मैं अरशां दे रब दी खुदाई होएगी, उथों तक तेरी मुस्तफाई होएगी। कोई नबी जिले या तासील दाए, कोई नबी जिले या तासील दाए, कोई पूरे सूबे दी तकमील दाए। मेरा कोई नबी कस्बे गिरहांदा नबी है, साडा नबी सारे जहां दा नबी है। फिर कह दियो, आका फरमाते ने वजू इलत लियल अर्ज़ु मस्जिदन व तहूरा, अल्लाह ने पूरी जमीन नू मेरे वास्ते मस्जिद बना दिता है। ईसाई नमाज पढ़ता गिरजे के अंदर, यहूदी नमाज पढ़ता कलीसे के अंदर, हिंदू नमाज पढ़ता अपने मंदिर के अंदर, मजूसी नमाज पढ़ता अग के सामने। इन्हां दियां नमाज़ां अपने इबादत खानियां तो बाहर नहीं होंदियां। जदों मेरे तेरे पीर दियां वारियां आईयां, अल्लाह पाक फरमाते ने सोनिया, रूड़ी तो इलावा, चुरस्ते तो इलावा, ऊठां दे वाड़े तो इलावा, ते हमाम तो इलावा, कब्रस्तान तो इलावा, ये 5-6 जगह ने इत्थे नमाज नहीं होंदी। पूरी जमीन बाकी जेड़ी है, जिथे भी नमाज पढ़ोगे कबूल मैं कर लवांगा। अल्लाह मेरा उम्मती कल्ला है सफर चे, उदा दिल करता जमात ना नमाज पढ़ा। फरमाया अपने उम्मती नू कबो अजान कह के तकबीर पढ़ के इमाम बन के खड़ा हो जाए, मैं आसमान दे फरिश्ते दे मुक्तदी बना देवांगा। वा उहिल्लत लियल गनाइम, अल्लाह ने माले गनीमत मेरे वास्ते हलाल कीता है, किसे नबी वास्ते हलाल नहीं कीता। जदों बदर फतह हुंदा है, माले गनीमत आउंदा है, अल्लाह मेरे वास्ते किया डरे, आवाज आई फकुलू मिम्मा गनीमतुम हलालन तय्यबा वत्तकुल्लाह इन्नल्लाह गफूरुर रहीम।
اگے آئیے فرمایا وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ ختم نبوت دا آخری اسٹیشن اللہ نے بنو بنایا ہے میرے تو اگے ہن نبوت دی گڈی نہیں چل سکتی تے جڑی آخری بات ہے اوتی تو شفا اللہ نے قیامت دے دن شفاعت دا حقدار بھی منو ہی بنایا ہے ہن پہلا کون خوش نصیب بندہ ہے جدی آقا نے قیامت نو سفارش کرنی ہے من قال لا الہ پڑھ لو پڑھ لو پڑھ لو پڑھ لو لا الہ الا اللہ داخل الجنہ آقا فرماندے نے جن بندے نے کلمہ مخلص ہو کے پڑھ لیا ہے صاف دل نہ پڑھ لیا ہے کلمہ پڑھن تو بعد اللہ دی ذات نہ شرک نہیں کردا کلمہ پڑھن تو بعد اللہ دیاں صفاتوں دی مخلوق چ نہیں پاندا فرمایا قیامت دا دن ہوئے گا میں اس کلمہ پڑھن والے بندے دی شفاعت کراں گا ہن کی آندے نے آندے نے جی یہی کلمہ پڑھیا ہے تے کلمہ گو مشرک تے نہیں نہ ہوندا بولو آندے نے کہ نہیں آندے نے نا پہ یہی کلمہ پڑھیا ہے تے کلمہ گو نو مشرک نہیں کہنا چاہیے دا یہ گل عموماً کہی جاندی ہے میں یہ گل کہنا چاہنا وا جیڑا کلمہ پڑھ کے زنا کرے او زانی ہے کہ نہیں بولیا جنا کلمہ پڑھ کے شراب پیندا شرابی ہے کہ نہیں کلمہ پڑھ کے چوری کردہ ہے وہ چور ہے کہ نہیں کلمہ پڑھ کے قتل کردہ ہے قاتل ہے کہ نہیں جیڑا کلمہ پڑھ کے شرک کرے بولو دے صحیح کلمہ پڑھی جاندہ ہے قبراں پوجی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں دا طواف کری جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں نو غسل دئی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں تے عرس کرائی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں تے متھے رگڑی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے قبراں دا طواف کری جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے بکرے چھترے دئی جاندہ ہے کلمہ پڑھی جاندہ ہے چولاں دیاں دیگاں بھی دئی جاندہ ہے تے آنا منو مشرک نہ آکھو لا الہ دے آکھن کارن ترجمہ ہو جائے ترجمہ کیوں جی لا الہ دے آکھن کارن ہور الہ نہ کوئی اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکھن کارن تے دل دا کفر گیوئی وہ کلمہ پڑھ کے قبراں پوجے تیرا بیڑا گرک بولو تیرا بیڑا گرک گیوئی وہ مشرک پاویں پاکستان دا ہوئے مشرک بولے آجے مشرک مکے دا ہوئے مشرک مدینے دا ہوئے مشرک مشرکی ہے انما المشرکون نجس ومن یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک لمن یشاء آنا آمینہ دلال فرماتے نے او دنیا دے لوگوں اسعد الناس بشفاعت یوم القیامہ من قال لا الہ الا اللہ خالصا من قلبہی او نفسہی فرمایا جنہیں دل دیاں گہرائیاں دے نال لا الہ پڑھ لیا ہے پھر شرک نہیں سو کیتا لا الہ تے پکا رہا ہے انہیں اللہ دی ذات نہ شرک نہیں کیتا میں محمد قیامت دے دن اے دی شفارش کرانگا اللہ ایک بابا بلے شاہ گزرے ہیں پتہ نہیں تو انہیں قصور وہ پتہ کیا ہے علم پڑھے اشراف نہیں ہوندے جو ہوون اصل کمینے علم پڑھے اشراف نہ ہوون جو ہوون اصل کمینے تے
تے پتل کدے سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے تے شوم کدے سخی نہیں ہوندا پاویں ہون لاکھ خزینے تے بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے پہلا بندہ کیڑا ہے جنہیں لا الہ پڑھ لیا ہے آقا فرماندے نے میں قیامت دے دنوں دی سفارش کرانگا اللہ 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 آئیے میں کہ نمبر 2 جیڑا بندہ اذان سن دے اذان جویں مؤذن کہندا ہے اوویں مگر کہی جاندا ہے پہلی حدیث تے اوندی ہے ادھروں اذان مکدی ہے آقا فرماندے نے دخل الجنہ سبحان اللہ جویں مؤذن کہہ رہا ہے مگر اہی بھی آنے اللہ اکبر اللہ وہ بھی آندہ اللہ اکبر مؤذن بھی کہندا اشہدو اللہ اہی بھی آنے اشہدو اللہ مؤذن بھی آندہ اشہدو انہ محمد اہی بھی آنے جدو حی علی الصلاۃ لا حول ولا قوت حی علی الفلاح لا حول ولا اللہ اکبر لا الہ الا اللہ مؤذن نے اذان مکائی تو اذان دا جواب دیتا ہے آقا فرماندے نے ڈائریکٹ جنت چ داخل ہو گیا ہے تے جو مؤذن کہندا رہندا ہے کہندا جاندا ہے جنت تے ملنی ہے پر قیامت نو دی سفارش بھی کرانگا پھر اذان سنن تو بعد پڑھدا ہے اللہم رب هذه الدعوة ودعوة انتطاع امت والصلاة القائمة آت محمدا الوسیلة والفضیلة وابعثه مقاما محمودا الذی وعدتا یہ دعا پڑھدا ہے فرمایا جڑا بندہ دعا پڑھدا ہے تے نال اللہم صلی علی محمد وعلی آل محمد یہ درود بھی نال پڑھدا ہے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا میں میدان محشر چے دا سفارشی بن جاواں گا اللہ آئیے اگے چلنا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے بڑی کمال دی گل آئی جے ان شفاعتی یوم القیامہ لأہل القبائر من امتی میری امت دے لوگ ہے موحد نے اللہ دی ذات نہ شرک نہیں کیتا بدعت نہیں کیتی اینا کو کبیرہ گناہ ہو گئے نے میں اینا دی سفارش قیامت دے دن کرانگا اللہ میری شفاعت دی وجہ تو ایک کبیرہ گناہ کرن والے انوی جنت عطا کر دیں گے لیکن شرط ہے انہیں گناہ کیتے نے وہ شرک دی ملاوٹ نہیں بدعت دی ملاوٹ اور حدیث مسلم دی بھی ہے قیامت میں ایک بندہ آئے گا نا ہے مواحد گناہ بڑے نے اللہ کہن گے انہاں نیڑے آؤ نیڑے آؤ نیڑے آؤ ہور نیڑے ہو مسلم دی روایت ہے جدو بالکل قریب اللہ دیتے اپنی چادر پا دیں گے چوری صاحب کیسا منظر ہوئے گا اللہ اپنی چادر چینو چھپا لیں گے تے رب چھپا کے نا انہوں کہن کے 10 گناہ کیتے ہیں نہیں یہ ہونو ڈرد ہے جلال بڑا ہے روب بڑا ہے رب دا تے کو ڈردہ تے کم دا ہے اللہ نے 10 تے صحیح گناہ کیتے ہیں نہیں آندہ جی اللہ جی ہو گئے فرمایا تم معاہدے تیر کو ہو گئے تے جا میں معاف کر دیتے نعرہ تکبیر مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا آئیے ذرا غور کیجئے نا انہوں بھی قیامت دے دن اللہ پاک نے شفاعتاں کرنیاں نے کتے نبی علیہ السلام نے کتے اللہ نے اپنی چادر رحمت دے اندر چھپا کے انہوں معاف کر دینا ہے اوہ معاہدو گناہ تے ہو جاندے نے کو بڑی گل نہیں لیکن توفیق دے اللہ توبہ کر لیا کر التائب من الزنبی کم اللہ زنب لہو توبہ کرن والا اس طرح جویں انہیں زندگی کدی گناہ کی تئی کوئی نہیں کلو بنی آدم خطاءن وخیر الخطائین التوابون ہر بنی آدم گناہگار ہے دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے جڑا گناہ کردہ ہے تے رب کو لو توبہ کردہ
إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما۔ آئیے میں اگے چلا، جگہ دے پیر دی ایک اور حدیث سن لو۔ آقا فرماندے نے، عبداللہ بن عمر راوی نے فرمایا، من صبر علی لا وائیہا کنت لہو شفیعا او شہیدا یوم القیامہ۔ بندہ مدینے دے اندر قیام پذیر ہے، اینو دکھوں دینے مصیبتاں ہوندیاں نے، مدینے چ جا کے بیمار ہو جاندہ ہے۔ آقا فرماندے نے جڑا میرے شہر چان کے پریشان ہویا ہے تے مدینے چ بیمار ہویا ہے، میں محمد قیامت دے دن دی سفارش کراں گا۔ اللہ تھوڑے سارے انہوں مکے مدینے لا میں مدینے جا کے بیمار ہو گیا، صحیح گل، ہاں میں کیا لے مکے چنگا بلا مدینے بیمار ہو گیا۔ اللہ اکبر کبیرہ، نبی دی حدیث پڑھی، میں کیا اللہ کوئی پرواہ ہی نہیں، مدینے چ تکلیف آئے شہر تے تیرے نبی دے تے آقا فرماندے نے جیڑا میرے شہر چان کے میرا مہمان بیمار ہو گیا، میں قیامت دے دن محمد دی سفارش کرانگا۔ اگے آقا فرماندے نے جنوں مدینے چ موت آ گئی، من استطاع یموت بالمدینہ فلیمت فمن مات بالمدینہ کنت لہو شفیعا او شہیدا۔ جگہ دے پیر فرماندے نے جڑا مدینے چ مرے گا میں او دی سفارش بھی کراں گا تے او دی گواہی بھی دیاں گا۔ اس واسطے حضرت عمر نے کہا سی اللہ مینوں موت دینی ہے شہادت دی دئی تے نبی دا شہر مدینہ ہوئے۔ حضرت اماں جی امی حبیبہ فرما دیا نے ابا جی کی دعا کرن رہے ہو، مدینہ شہر تے شہادت دی موت، مدینہ ہی تھوڑے کہ کوئی جرت ہی نہیں کہہ دی، کوئی نگاہ چک جائے۔ پھر اللہ نے کہا عمر میں تیرے اخلاص تو جگ وار دیا، فرمایا تو منگیا شہر مدینہ ہوئے، پھر شہر بھی مدینہ ہوئے گا، مسجد بھی نبوی ہوئے گی، مصلی بھی رسول دا ہوئے گا۔ سبحان اللہ، صرف تینوں موت ہی نہیں آئے گی، مصلی رسول تے تینوں میں مسجد نبوی تے اندر حجرہ عائشہ چ قبر بھی بنوا دیاں گا۔ اللہ نے جگہ دیتی ہے کہ نہیں؟ وہ بولو دے صحیح، اے نہ پیٹ پیٹ کے مر جانا ہے تھے ہی۔ عمر نو کٹ دینا جی، میں کٹ کیویں کٹیں گا؟ بندہ بڑھا ہو جائے تو لوگ کہتے ہیں کنی عمر ہی، بچے نو داخل کران جاؤ کنی عمر ہے تیرے بچے دی بھائی، رشتہ کرن جاؤ جی تھوڑی بچی دی کنی عمر ہے، وہ کہندا تھوڑے بچے دی کنی عمر ہے، عمر تے گل گل چاہ رہے ہیں، کتھوں کٹیں گا؟ کیوں بھائی عمر من عمر نو عمر دراز ہوئی شاءاللہ روے عمر دا دردی، میں تے ویکھی یہ عمر دے در تے لکھان دی عمر سور دی، عمر دی شان پچھنیاں حسین کو لو پچھ جدے کرتی ہے حیدر دی، حیران ہے یوسف پسروری بنا عمر دے تیری کیویں پئی ہے عمر گزر دی۔ تو آنا میں کڈنا ہے، رب نے ایسیاں جوڑیاں جوڑ شڑیاں نے پیٹ پیٹ کے مر جائے نہ نہیں نکلنا، کٹ کے وکھا نبی دے حجرے چو رب نے، اور جڑے نبی نو دی کشتی چ بہ گئے وہ جنتی نے تے جڑے نبی دے روزے ہی سو گئے۔ سبحان اللہ، ہن نہیں بولنا تو انہاں دے جنتی ہون چ شک کرنا جتھے رب نے جگہ تھی نا، ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ۔ آئیے میں کہ چلا وہ جنت دے بگیچے آندے وچوں ایک بگیچہ ہے، آؤ ذرا غور کیجئے، جگہ دے پیر فرماندے نے حضرت ابو درداء حدیث دے راوی نے من صلی علیہ ہین یصبح و ہین یمسی اشرن فرمایا ادرکتہ شفاعتی یوم القیامہ۔ یہ نسخہ نوٹ کر کے لے جو میریو ماں تے بہنوں بھائیو، جڑا بندہ صبح دی نماز تو بعد 10 دفعہ میرے تے درود پڑھ دے تے مغرب دی نماز تو بعد بھی 10 دفعہ درود پڑھ دے، آقا فرماندے نے ادرکتہ شفاعتی یوم القیامہ، میں قیامت دن محمد دی سفارش کرانگا۔
ماشاءاللہ ماشاءاللہ 10 دفعہ سویرے تے 10 دفعہ وہ بول دے نہیں 10 دفعہ شام نو تے 10 دفعہ صبح جڑا بندہ درود پڑھتا ہے اللہ اکبر کبیرہ آمینہ دے لال فرماندے نے میں وہ دی قیامت دے دن شفارش کرانگا اگے آئیے نا جگہ دے پیر دی ایک اور حدیث سن لو جڑا بندہ صبح دے ٹائم من قالا اذا اصبح رضیت باللہ ربا و بالاسلام دینا یا نبیا فرمایا لوگوں پردہ رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد نبیا جڑا بندہ صبح بھی 3 دفعہ کلمے پڑھدا ہے تے شام نو بھی 3 دفعہ پڑھدا ہے آقا فرماندے نے اے حدیث میرے اگے وے فرمایا فَأَنَا الزَّعِيمُ لَآخُذَنَّ بِيَدِهِ حتیٰ فرمایا قیامت دا دن ہوئے گا میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لَآخُذَنَّ بِيَدِهِ حتیٰ اُدْخِلَهُ الْجَنَّةِ جڑا بندہ 3 دفعہ صبح شام رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی پڑھدا ہے وہ دیاں شفارشاں تے ایک پاسے میں انہوں پھڑ کے بازو تو جنت چ داخل کر دیاں گا انشاءاللہ پڑھو گے نا انشاءاللہ او ایک کلمے پڑھو گے 10 دفعہ درود پڑھو گے انشاءاللہ اجے تھوڑا کوئی اجے انشاءاللہ پوری نہیں آئی انشاءاللہ انشاءاللہ پڑھو گے نا پھر میں کیوں نہ کہہ دیاں گل مکدی مکا دیواں آؤ ذرا غور کرو میں گل لگا مکان اللہ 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 بابا جی سمسام علیہ رحمان دے نے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے پھر کہہ دیو اوے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے سارے جگ دی ترتی ایک پاسے میرا عرب سہانا ایک پاسے وضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سے آہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے کسے نال کوہاڑے بت پن کے بل فعل کبیرہم آکھیا کل جا الحق دے اشارے تھی بت توڑ گرانا ایک پاسے ایک کشتی دا زامن ایک پاسے سارے جگ دا مہانا ایک پاسے جدیاں جگی تماں پہیاں نے سن کے کلمہ پڑھ لیا کئیاں نے کوئی امتاں دے حق بد دعا کردا ایتھے سینے نال لانا ایک پاسے اللہ اللہ دریا دیاں لہراں ایک پاسے انگلاں دیاں نہراں ایک پاسے پتھراں دا پھٹنا ایک پاسے چن پھاڑ دکھانا ایک پاسے غور کری رب نفسی آوازا ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے سارے نبی رب امتی رب نفسی کہنگے رب نفسی دے آوازیں ہونگے ایک کوئی صدا میدان محشر چاہے گی رب امتی ہمیں سارے لوگ پول صراط تو آقا پار ہو کے نا کھلون گے تو جب امتی ہونگے نا تو پتہ ہی کہنگے رب سلیم اللہ میری امت نو خیر نہ پار نگا دے اللہ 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 میری امت نو رب نفسی آوازا ایک پاسے رب امتی تقاضا ایک پاسے سارے جگ دے پاپی ایک پاسے سمسام نمانا ایک پاسے اللہ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ